دے روانگے آلے بیت دا ذکر کرنا بھی سماوے میں تینوں کر ہاں آل اولاد دا میں تینوں کر ہاں نبی دی آل دا محبت نال ہون سبحان اللہ کے آرے جیڑا نبی دی آل نال محبت کرنے والا نبی دے بچیاں نال پیار کرنے والا سبحان اللہ کرے گا میں تینوں کر ہاں نبی دی آل دا میں تینوں کر ہاں کریم ہے لازم سیدانی پر سید ہوتا کونے تقریب ہے لازم سیدانی پر سید ہوتا کونے آسن حدیث پیغمبر دی تیرے دھوپ جان سارے دونے گلیاں تے جھک کے حسن نو تے لگے میرے نبی اے فرمانے اے پتر میرا سید ہے دسو اس تو سونا کونے میں تینوں کر ہاں نبی دی آل دا میں تینوں کر ہاں علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے میں تینوں کر ہاں نبی دی آل دا اطاعت اللہ دی اس دے رسول دی اطاعت اللہ دی اطاعت اللہ دی تے اس دے رسول دی عقیدہ کوئی نہیں اور بولیا جے اہل توحید بولیا جے عقیدہ کوئی نہیں عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال